امام مالک رحمہ اللہ دی موتا امام مالک 8 شاگرد جنہوں نے روایت کیا موتا امام مالک نو سب تو معروف نسخہ اور ملک پاکستان اندر وقت عظیم محدث فضیلت الشیخ علامہ حافظ زبیر علی زئی رحمہ اللہ نے موتا امام مالک دے جس نسخے دا ترجمہ کیا مکتبہ اسلامیہ تو شائع ہوا اور موتا امام مالک بروایت ابن قاسم ہے امام عبد الرحمن ابن قاسم نے قربانی دی ہے آج بھی جو موتا ساڑھے پاس موجود ہے یہ عبد الرحمن ابن قاسم دے جناب علی قربانی دا نتیجہ ہے قیامت تک رب دی زمین تے پیغمبر دی حدیث محفوظ رہے گی موتا امام مالک کتاب محفوظ رہے گی اور قیامت تک عبد الرحمن ابن قاسم دا نام مساجد اندر مدارس اندر علماء دے اندر طلباء دے اندر گونجدہ رہے گا اے اللہ نے صلہ عطا کیا ہے پیغمبر دی حدیث دی خدمت دی وجہ تو اہل حدیث دے نوجوانوں بزرگوں بوڑھو اگر چاندے ہو اللہ دنیا اندر عزت عطا فرمائے پھر دین واسطے مخلص ہو جائیے دین واسطے بڑی تو بڑی قربانی تو گریز مت کیجئے دین اولاد دی قربانی مانگے تو دیجئے اگر مسلک واسطے اولاد دی قربانی دینا پڑے گریز نہ کیجئے اگر دین واسطے گھر بار مال و دولت دی قربانی دینا پڑے تو گریز مت کیجئے مت گھبرائیے حالات کیسے بھی بن جان دین واسطے مخلص ہو کے تن من دھن ہر چیز مسلک اہل حدیث لی دین حنیف لی قربان کر دو وہ دن دور نہیں ہے اللہ دنیا اندر عزت عطا فرما دے گا اگر سمجھ نہ آئے تو ماضی قریب تے ذرا نظر دوڑائیے کہاں یاد آئے مناظر اسلام حافظ عبداللہ صاحب شیخو پوری رحمہ اللہ جنہ دے فرزند ارجمند آج تواڈے سامنے تشریف فرمانے حضرت حافظ صاحب نے دین واسطے مسلک اہل حدیث واسطے اپنی زندگی اندر بے شمار قربانی پیش کی کہیں اپنی داڑھی نو شہید کروا گئے آج کئی سال گزر گئے لیکن ہر اہل حدیث تے دل اندر جنہوں نے حضرت حافظ صاحب دا دیدار نہیں کیا زیارت نہیں کی ان جوانہ دے دل اندر بھی حضرت حافظ صاحب دی محبت پیار عقیدت ادب احترام موجود ہے وجہ اور سبب کیا ہے کہ زندگی مسلک واسطے دین واسطے قربان کر گئے شیخ القرآن مولانا محمد حسین شیخو پوری رحمہ اللہ اپنی زندگی اندر مارا کھا گئے سفر دیاں صعوبتاں برداشت کر گئے حضرت علامہ یزدانی شہید رحمہ اللہ اپنی زندگی حدیث واسطے قربان کر گئے حضرت علامہ احسان علی ظہیر شہید رحمہ اللہ اپنے وجود نو مسلک اہل حدیث واسطے چھلی کروا گئے زخمی کروا گئے جامع شہادت نوش کر گئے اپنی اولاد یتیم کروا گئے اللہ نے آج صلہ عطا کیا جنہ حضرت علامہ شہید دا دیدار نہیں کیا زیارت نہیں کی اس نوجوان دے سامنے بھی حضرت علامہ شہید دا نام آ جائے تو روح تڑپ اٹھتی ہے جیو عزت دی زندگی جیو مسلک اہل حدیث واسطے جینا رب دی زمین تے اہل حدیث دا ہے جو اول تو لے کے آج تک مصطفیٰ دی حدیث تے محافظ نے اور جب تک اہل حدیث تا ایک بچہ بھی رب دی زمین تے زندہ ہے انشاءاللہ سی مصطفیٰ دی حدیث نو بیان بھی کرانگے پیغمبر دی حدیث تا دفاع بھی کرانگے خواہش راستے اندر بڑی تو بڑی قربانی بھی دینی پڑے دے جانگے کوئی حالات دی پرواہ کیتے بغیر اسی حدیث پیغمبر دی خدمت کرتے رہاں گے اسی راستے اندر اگر جان بھی جاندی ہے چلی جائے اس راستے اندر اگر اللہ ساڑی جان دی قربانی قبول فرما لے اس تو بڑی سعادت کوئی نہیں ہے اللہ کو دعا ہے اللہ زندہ رکھے مصطفیٰ دی حدیث دی خدمت والی زندگی عطا فرمائے اللہ موت عطا فرمائے تو دین دی خدمت حدیث رسول دی خدمت اندر ہی موت عطا فرما دے